وہ کارساز ہستی، یعنی خدا ہمارا، سب کا وہی سہارا، وہ آسرا ہمارا۔ سبحان اللہ۔ وہ کارساز ہستی۔ مجھ خطا کار ساز انسان مدینے میں رہے۔ سبحان اللہ۔ بن کے سرکار کا مہمان مدینے میں رہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دست بستہ ہیں جہاں سارے زمانے والے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کتنے اعلیٰ ہیں محمد صلی اللہ کے گھرانے والے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لمحہ لمحہ شمار کرتے ہیں، لمحہ لمحہ شمار کرتے ہیں، آپ کا انتظار سبحان اللہ۔ کرتے ہیں۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا انت حساب نہ کوئی۔ پیارے ویکھن والیو، اج الحمدللہ 28 رمضان المبارک اے، یعنی اللہ پاک الرحمن الرحیم سچے سائیں دا برکتاں والا، رحمتاں والا، مغفرتاں والا تے پیاریو دوزخ دی اگ توں نجات والا پوتر تے مقدس جیہڑا مہینہ اے ساڈے مسلماناں دا رمضان المبارک، اوہ ہن ساڈے کولوں رخصت ہو رہیا اے۔ کل الحمدللہ اللہ پاک نے سانوں لیلۃ القدر عنایت کیتی، 27ویں رات سی۔ رج مسلماناں نے عبادتاں کیتیاں۔ اساں تے تساں وی اللہ پاک سچے سائیں دیاں رحمتاں دے خزانے بھرپور اساں لٹے۔ اللہ پاک دیاں مغفرتاں دے لورے لئے۔ صاحبو، اس پاکیزہ مہینے دے فضائل صرف اک پیارے نبی پاک سچے صاحب دی حدیث دے وچ اگر میں بیان کراں تے اوہ اس طرح نیں کہ سچے صاحب فرمایا کہ بدقسمت اے اوہ مسلمان جیہدی زندگی دے وچ رمضان المبارک دا مہینہ آیا، یعنی اللہ پاک سچے سائیں نے اوہنوں رمضان المبارک دا مہینہ عطا کیتا اور اس پوتر مہینے دے وچ وی اوہ اپنے آپ نوں اللہ پاک کولوں بخشوا نہ سکیا۔ اللہ پاک دی عفو و درگزر والی صفت جیہڑی اے صاحبو، اس مہینے دے وچ عروج تے ہوندی اے، ٹیسی تے ہوندی اے۔ اللہ پاک تے فرماندے نیں کہ آؤ، اس مہینے دیاں برکتاں دی طفیل، جو منگو میں تہانوں دیاں گا۔ تے فیر واقعی حضور دی بات صحیح ہوئی نا کہ اس مہینے دے وچ وی اوہ گناہگار بدقسمت اے جیہڑا اپنے گناہ معاف نہیں کروا سکیا تے اپنے سچے سائیں نوں راضی نہیں کر سکیا۔ پیاریو، اللہ پاک دے جیہڑے پیارے نیں، اللہ پاک دے سچے مومنین جیہڑے نیں، نبی پاک دے عاشقین جیہڑے نیں، صدیقین جیہڑے نیں، اوہناں نوں اس رمضان المبارک دے مہینے دی جدائی بڑی گراں گزردی اے۔ اوہناں نوں بڑا دکھ ہو رہیا ہوندا اے، حالانکہ اگوں عید ورگا خوشیاں بھریا تہوار اللہ پاک سانوں عنایت کردے نیں۔ عید الفطر جیہڑی رمضان المبارک توں بعد آؤندی اے، میں تے سمجھنا اللہ پاک نے اپنے عاشقاں دا دکھ گھٹ کرن دے واسطے عید دا اوہناں نوں فیر تحفہ دتا اے، کیونکہ جنہے اللہ پاک دے پیارے، اگے عرض کیتی اے کہ اولیاء کرام، صوفیاء عظام، اطیعوا اللہ و اطیعوا الرسول کرن والے مومنین، مسلمان، جنہاں دے دل چ اللہ پاک دی، نبی پاک دی حب ہوندی اے، اوہناں دے وچ اسیں تسیں وی شامل آں۔ بھاویں اسیں گناہگار لوک آں، لیکن ساڈے دل دے وچ سچے سائیں دی تے پیارے نبی پاک دی حب تے بے تحاشا ہوندی اے۔ تے صاحبو، فیر رمضان شریف دے مہینے دی جدائی جیہڑی اے، اوہ ساڈے لئی وی ہوندی تے اک دکھ دا باعث ای اے نا جی۔ اللہ پاک اسے توں سانوں فیر عید وی عطا کردے نیں کہ چلو خوشیاں مناؤ۔ لیکن ایہدا اک اک لمحہ، اک اک پل، اک اک گھڑی اس پاک مہینے دی جیہڑی اے، اوہ سانوں اویل کرنی چاہیدی، اوہدے توں سانوں فائدہ اٹھانا چاہیدا اے۔ ایہہ جیہڑا چانس اے نا جی، ایہہ ہتھوں نہیں جان دینا چاہیدا۔ تے بھاویں اک ادھا روزہ ای باقی رہ گیا اے، ساڈی ایہہ بینتی اے تہاڈے اگے وی کہ اللہ پاک سچے سائیں نوں راضی کر لوو۔ فیر ایہہ مہینہ اگلے سال آؤنا اے۔ تے پیاریو، ایہہ وی صاحب نوں ای پتہ اے اگلے سال تک کنے جینا اے تے کنے مرنا اے۔ صاحبو، اج اسیں رمضان المبارک دے فیوض و برکات سمیٹن دے واسطے بحضور سرور کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وازواجہ وبارک وسلم اپنی سچی سرکار دے حضور ہدیہ نعت پیش کرن دا اہتمام کیتا اے۔ تہانوں یاد اے، اساں رمضان المبارک دے دوسرے جمعۃ المبارک والے دیہاڑے وی تہاڈی خدمت دے وچ اک بڑی ای پیاری محفل نعت پیش کیتی سی۔ ساڈے شہر گوجرانوالہ دا نوجوان طالب علم، ساڈے شہر دا فخر محمد زبیر، پیاریو، بڑا خوبصورت نعت خوان اے، جنہاں نوں اساں اپنے پروگرام وچ بلایا۔ پورے پاکستان دے جنے ساڈے طلباء نیں کالجز دے تے مختلف یونیورسٹیز دے، اوہناں دے مابین زرعی یونیورسٹی فیصل آباد دے وچ اک بڑا خوبصورت نعتیہ مقابلہ منعقد ہویا سی، جیہدے وچ پورے پاکستان توں کالجز دے، یونیورسٹیز دے طلباء و طالبات نے حصہ لیا۔ ساڈے شہر گوجرانوالہ دے کامرس کالج دا بی بی اے دا سٹوڈنٹ محمد زبیر، جیہڑا کہ ساڈی پچھلی محفل نعت دے وچ وی تشریف لیایا اور بڑیاں خوبصورت نعتاں بارگاہ رسالت دے وچ پیش کرن دی اس بچے نے سعادت حاصل کیتی۔ تساں بڑا پسند کیتا، بلکہ ساڈے بہت سارے ویورز نے ساتھوں منگ کیتی کہ محمد زبیر نوں دوبارہ بلایا جائے۔ تے پیاریو، اج تہاڈی منگ دے اتے اسیں اوہناں نوں فیر بلایا اے۔ پورے پاکستان دے وچوں نعتیہ مقابلے دے وچوں اس بچے نے ٹاپ کیتا اور اول پوزیشن حاصل کر کے ساڈے شہر گوجرانوالے دی عزت وی ودھائی۔ اساں تہانوں ایہہ وی اپنے پچھلے پروگرام وچ دسیا سی کہ ساڈے RPO صاحب گوجرانوالہ طیب حفیظ چیمہ نے ایہناں نوں اپنا پولیس ولوں، محکمہ پولیس ڈویژنل ساڈی گوجرانوالہ دی جیہڑی اے، اوہدا ایمبیسیڈر وی مقرر کیتا۔ ایہناں دی خوش الحانی تے بڑی خوبصورت نعت خوانی دے بل دے اتے اج اسیں فیر گورنمنٹ گریجویٹ کامرس کالج دے پرنسپل فواد ریحان صاحب دا ترلا کیتا کہ جناب، اپنے اس ہونہار شاگرد نوں فیر اک واری ساڈے میلہ ٹی وی دے وچ بھیجو، کیونکہ ساڈے ویورز دی، ساڈے شہر گوجرانوالہ دے بہت سارے دوستاں دی ایہہ منگ اے کہ ایہناں نوں فیر بلایا جائے تے فیر پیارے نبی پاک دیاں نعتاں، اللہ پاک سچے سائیں دی حمد ایہناں کولوں سنی جائے، ایہناں دی خوش الحانی دا فیض اٹھایا جا سکے۔ تے تشریف فرما نیں ساڈے نال محمد زبیر۔ آؤ، ایہناں توں منگ کرنے آں کہ اج دی اس بابرکت، اس خوبصورت پاکیزہ محفل دا آغاز اک بڑی خوبصورت حمد سنا کے کرن، کیونکہ پہلے اللہ پاک سچے سائیں دی حمد اور اس توں بعد فیر انشاءاللہ تہاڈی خدمت دے وچ بڑیاں ہی خوبصورت پیارے نبی پاک دیاں نعتاں وی پیش کراں گے۔ زبیر صاحب، کوئی بڑی پیاری حمد سناؤ اج۔ پہلے اوہدے توں آغاز کرو، مڈھ بنھ کے نا جی، تے فیر اودوں بعد سچی سرکار ول وی آواں گے۔ جی، پلیز۔ وہ کارساز ہستی یعنی خدا ہمارا، وہ کارساز ہستی یعنی خدا ہمارا، سب کا وہی سہارا، وہ آسرا ہمارا۔ سبحان اللہ۔ وہ کارساز ہستی۔ اس کی تلاش میں ہم یوں کھو گئے سراپا، اس کی تلاش میں ہم یوں کھو گئے سراپا۔ اب لوگ پوچھتے ہیں ہم سے پتہ ہمارا، وہ کارساز ہستی یعنی خدا ہمارا، وہ کارساز ہستی۔ فیضان اپنی منزل مکہ ہے یا مدینہ، فیضان اپنی منزل مکہ ہے یا مدینہ، جاتا ہے سوئے بطحا ہر راستہ ہمارا، جاتا ہے سوئے بطحا ہر راستہ ہمارا، وہ کارساز ہستی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پیاریو، اللہ پاک رب العالمین دے حضور بڑی ہوئی خوبصورت حمد شریف پیش کیتی محمد زبیر ہوراں نے۔ بابا پنجابی دا اک حمدیہ چوں مصرع مینوں یاد آ گیا اے۔ حضور لکھدے نیں بھئی در تیرا جد تیک بدقسمت گدا بھلا روے، تنگیاں دا اوہدے تے جھکھڑ جیہا جھلا روے، تے بادشاہ قلعیاں دے پھاٹک مار سوندے رات نوں، توں سدا جاگیں تے تیرا در سدا کھلا روے۔ تے تیتھوں بے آس کدی کوئی سوالی نہ گیا، شاہ گدا کوئی، کوئی عالی موالی نہ گیا۔ چور، مکار، دغے باز، فریبی، ظالم آ گیا جو وی تیرے در تے، اوہ خالی نہ گیا۔ صاحبو، ساڈے شہر گوجرانوالہ دی اک ہور بڑی مان جوگ شخصیت، ساڈے بڑے نگھے متر، سوشل سیکیورٹی ہسپتال گوجرانوالہ دے سابق ایم ایس ڈاکٹر طیب میر صاحب ہوراں نے اک بڑی ای پیاری نعت شریف جیہڑی اے، اوہدی منگ کیتی اے تے اوہناں سانوں ایہہ فرمائش کیتی اے بھئی محمد زبیر ہوراں دے کولوں ایہہ نعت شریف جیہڑی اے، ایہہ وی ضرور سنو۔ تے نعت دے بول اس طرح نیں کہ مجھ خطا کار سا انسان مدینے میں رہے، اور بن کے سرکار کا مہمان مدینے میں رہے۔ تے آؤ فیر سننے آں زبیر صاحب کولوں ایہہ وی نعت۔ ایہہ حضور دی نعت ذرا سناؤ جی ساڈے ویورز نوں۔ مجھ خطا کار سا انسان مدینے میں رہے۔ سبحان اللہ۔ بن کے سرکار کا مہمان مدینے میں رہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مجھ خطا کار سا۔ یاد آتی ہے مجھے اہلِ مدینہ کی وہ بات، یاد آتی ہے مجھے اہلِ مدینہ کی وہ بات، کہ زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے، بن کے سرکار کا مہمان مدینے میں رہے۔ اور ان کی شفقت غمِ کونین بھلا دیتی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ جتنے دن آپ کا مہمان مدینے میں رہے۔ مقطع۔ چھوڑ آیا دل و جان، یہ کہہ کر اعظم کہ آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے، بن کے سرکار کا مہمان مدینے میں رہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ بڑی ای پیاری اعظم چشتی صاحب دی نعت محمد زبیر ہوراں پیش کیتی تے تساں سماعت کیتی۔ پیاریو، پیر مہر علی شاہ صاحب دی اک جگ مشہور نعت دے دو اشعار تہاڈے سامنے پیش کرن دی سعادت حاصل کرنا۔ پیر ہوراں لکھیا سی، اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ شوق چنگیری اے، تے اج نیناں نے لائیاں کیوں جھڑیاں۔ سبحان اللہ، ما احسنک، ما اکملک، ما اجملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیں کتھے جا لڑیاں۔ صاحبو، آؤ اک واری فیر محمد زبیر ہوراں ول چلنے آں تے اک ہور بڑی ہوئی من ٹھار نعت دی اوہناں توں فرمائش کرنے آں۔ دست بستہ ہیں جہاں سارے زمانے والے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کتنے اعلیٰ ہیں محمد صلی اللہ علیہ کے گھرانے والے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دست بستہ ہیں۔ مجھ کو دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے؟ سبحان اللہ، سبحان۔ مجھ کو دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے؟ میرے آقا ہیں میری بات بنانے والے، دست بستہ ہیں۔ اور کٹ کے شبیر نے کربل میں کیا یہ ثابت اس طرح وعدہ وعدہ نبھاتے ہیں۔ سبحان اللہ۔ نبھانے والے دست بستہ ہیں۔ مقطع۔ ہم گناہگاروں کو محشر کا کیوں ڈر ہو فیضان؟ ہم گناہگاروں کو محشر کا کیوں ڈر ہو فیضان؟ آپ ہیں دامنِ رحمت میں چھپانے والے، دست بستہ ہیں جہاں سارے زمانے والے۔ سبحان اللہ جی، ماشاء اللہ جی، ماشاء اللہ۔ ہم گناہگاروں کو محشر کا کیوں ڈر ہو فیضان، آپ ہیں دامنِ رحمت میں چھپانے والے۔ نبی پاک سچے صاحب رحمت للعالمین بارے پروفیسر فیض رسول فیضان، جیہڑے کہ بڑے ہی محترم تے پیارے شاگرد رشید نیں بابائے نعت حفیظ تائب ہوراں دے، ایہہ اوہناں دا کلام سی جیہڑا محمد زبیر ہوراں تہاڈی سیوا چ پیش کیتا۔ اس اردو دے بڑے ہی من ٹھار شعر توں مینوں بابا جی عبیر ابوذری دی اک نعت شریف یاد آ گئی اے۔ بابا جی بڑے سادے تے بڑی سوہنی تے سادہ تے آسان پنجابی دے وچ شاعری کردے سن۔ بابا جی ہوراں لکھیا سی بھئی بخش دینا رب نے رسول سامنے، بخش دینا رب نے رسول سامنے، تے اپنے حبیب مقبول سامنے، تے چھڈنے خدائی دے اصول رب نے، تے رکھنا اے عشق دا اصول سامنے۔ تے بیبیاں نوں دوزخاں چ کیہنے سٹنا، بی بی پاک فاطمہ بتول سامنے۔ تے خوف تینوں کاہدا اے عبیر بوذری، اپنے خدا تے رسول سامنے۔ تے پیاریو، آؤ فیر آخر دے وچ اک ہور بڑی پیاری نعت دی فرمائش کریے۔ جی زبیر صاحب۔ لمحہ لمحہ شمار کرتے ہیں، لمحہ لمحہ شمار کرتے ہیں، آپ کا انتظار سبحان اللہ۔ کرتے ہیں۔ میں خطا بار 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 کرتا ہوں، وہ کرم بار بار کرتے ہیں، وہ کرم بار بار کرتے ہیں، آپ کا انتظار کرتے ہیں۔ اور تو کچھ نہیں یا رسول اللہ، اور تو کچھ نہیں ہے دامن میں، بس کملی والے سے پیار کرتے ہیں، کملی والے سے پیار کرتے ہیں، آپ کا انتظار کرتے ہیں۔ سبحان اللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی صاحبو، تساں پیارے نبی پاک سچے صاحب دیاں نعتاں سماعت فرمائیاں۔ پیاریو، پیر فضل گجراتی ساڈے پنجابی ادب دا اک بہت وڈا ناں ہویا ہے۔ آپ نے نبی پاک سچے صاحب دے حضور گلہائے عقیدت اس طرح پیش کیتے سن پئی بھلیو بھلی وچ جگ دے ہین سوہنے، پر سوہنے نہیں کوئی میری جناب ورگے۔ اوہ جیہدے پسینیاں وچ حلے رکھے گئے نیں عطر گلاب ورگے۔ تے بالو ریت تتی تپے ہیٹھ کنڈاں، تے گرم گرم پتھر اتے چھاتیاں دے۔ تیرے عشق وچ عاشقاں صادقاں نے جثے ساڑ لئے نیں کیمخواب ورگے۔ تے اجے ہین کجھ ہجر دے سال باقی، اجے دور نیں منزلاں وصل دیاں، اجے فضل تیرے کچے اتھرو نیں، اجے ہوئے نہیں سرخ عناب ورگے۔ پیاریو، اللہ پاک سچے صاحب دے حضور ساڈی بینتی اے، ساڈی دعا اے، ساڈا ترلا اے۔ اللہ پاک کل مسلم امت نوں اطیعوا اللہ و اطیعوا الرسول دے اتے کاربند ہون دی توفیق عطا فرمائے تے اپنے اس رمضان المبارک دے مقدس مہینے دے صدقے سانوں اپنا تے اپنے پیارے نبی پاک دا عشق عطا فرمائے۔ اللہ پاک تہاڈیاں تے ساڈیاں بینتیاں، عبادتاں قبول فرمائے، جیہڑیاں اساں اس پاک مہینے دے وچ کیتیاں، تے اپنا وعدہ پورا کردیاں ہویاں اوہ رحیم تے کریم رب کل عالم دے مسلماناں نوں اس پاک مہینے دے صدقے بخش دیوے۔ ایہدے نال ہی ہن سانوں دیو اجازت، رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑتے they what وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل۔